تو زبا کیتا میں تڑف بیٹھا تجھے رنگ ہیں یار منی پاؤ جو رنگ ہے یار منی پاؤ تے پیا خون شہید دا قدم چمین رہی توڑا ہوں تارا ویکھی پاؤ تو تین کون ضرباں کوئی معاف کرے تھا منہ پرت کے یار ڈسی پاؤ تو تنڈ ہٹ تھو کرتے اٹھدا سا ہوں آنکھ منور جی پاؤ میں جناب راسائیں نظر صاحب کی خدمت بندر کیتا رب تے یار جڑے سخن نال واسطہ رکھنے والے غور تے خوف رلا کے کرے رب تے یار نوادت سجدی یار بھی حکو رب تے یار نوادت سجدی میرا ہس مکھ سب دا یار نہ بن رب تے یار نوادت سجدی میرا ہس مکھ سب دا یار نہ بن او تیرے درد علامتیں پہ ہم دے ان سخت کفیت شعار نہ ان سخت کفیت شعار نہ سر خم تے دست کرم سجدین سر خم تے دست کرم سجدین سر خم کی تے تلوار نہ بن راسائی گفتار اچ پیار بدھا کردار اچ دل آثار نہ بنا میں مقرر جوستہ فرمائیں کہ مقرر نہیں سمجھا گیا پھر میں عرض کر دوں ہر جائی نہ با رب تو یار نوادت سجدی میڈا حسمک سب دا یار نہ بانا وہ تیرے درد علامتیں پہ ہم دے ان سخت کفیت شعار نہ بانا سر خم کے دست کرم سجدے سر خم کی تے تلوار نہ بانا راسائی گفتار اچ پیار ودھا کردار اچ دل آزار نہ بانا عشق من نظر آیا تو میں اہل چلیوٹ واسطے خود دساں کہ میں خوش کروں میں پوری اپنی نظم سمیت حاضر خدمت ہویا در سعادات تو اور میرا پرانا آبائی تعلق آ جس تو میں حاضر ہویا اور میں اپنے بیٹے شاگرداں تے پوترے شاگرداں دیا ہر تو آدھے رحم کرم دی یا کچھ گل کہ بند بھی ذرا کھیرے تو ہو سن پر میں ادائی بھی نہیں تو ذہن چ رکھ چھوڑے سا ہاتھا نہ بندر کیتا ایک ضرب دیمار کمار نہ سونا ضرباں تازیاں نیت نیت ایک ضرب دیمار کو جڑے قانون جانے والے قانون جانن والے درد لکھیندے رہندے قانون شاعری سمجھن والے جڑے لوگ انہوں میں خاص دعوت دے رہا ایک ضرب دیمار کمار نہ سوہنا ضرباں تازیاں نیت نیت میں راضی ہاں تھی ایک دا وک چھڈ سودا بازیاں میں کوئی ضمیر مفتو بھی کم لے میں راضی ہاں تھی ایک دا وک وہ چھڈ سودا بازیاں نیت نیت
ہوں دل رکھن دی واہ نہیں دل بسمل تے اج تیر اندازیاں دل رکھن دی واہ نہیں دل بسمل تے اج تیر اندازیاں ہن جن چھٹ پوسی یارا سائیں تو کریں غیر نوازیاں جن چھٹ پوسی یارا سائیں تو کریں غیر نوازیاں نت نت رقیب دے متعلق دو بند پیش چا کراں ریمو زد تے ڈٹ ریمو زد تے ڈٹ ڈٹ باز سجن پین سوٹی مارے وہ بھی دشمن زمین تو قبضہ کر گیا وہ بھی دشمن گال کٹ گیا وہ بھی دشمن یہ رقیب ایک مخصوص قسم ہے جیڑی بہت موزی قسم یہ بڑا ضمیر سوچ گیا دشمن ہے وہ زد تے ڈٹ ڈٹ باز سجن میری نزاد قاصد جہاں گئے دفاندے رہے نال نال اڑ کے پہنچ گیا تے ہک دے ملن دی سکھ دے وچ کڈ کفن کی لمڑی میرے پیروں ٹوٹی تو چھوکڑی سا تائیں چاہندے تے محبوب دا نام گئے ہن بس فخر دے نال رقیب میرے کوڑا سائیں دے منہ تے نہ گئے مندرز کیتا ایک اور رقیب کے متعلق اکا جوش جوانی چ اڈ پیا ہے اکا جوش جوانی چ اڈ پیا ہے تو پٹیج پیوں پیراں تو اکا جوش جوانی چ اڈ پیا ہے تو پٹیج پیوں پیراں تو چارنج پردیس پسند فرمائے نی جا پہ نفرت ہے وطنات چاہنج پردیس پسند فرمائے نی جا پہ نفرت ہی وطنا تو سفر دے چند چڑے سنی بیٹھا میری غیرت عشق جو ہتھڑ پٹی آئی میری غیرت عشق جو ہتھڑ پٹیا تیرے تذکرے سونا غیروں تو کبھی وقت لگی تا پھٹ گئے ونجرا سائیں مجروح دے ہاتھ اکا جوش جہانی اڈ پیا میں وہ گل پوچھ لوں سکون وچ بیٹھے ہو یا تھکاوٹ شکاوٹ پچھلے بندے ذرا چوپن اکا جوش جہانی اڈ پیا ہے کہ پٹیج پیو پیراں تو چاہنج پردیس پسند فرمائے نی جا پہ نفرت ہے وطنا تو میری غیرت عشق دو ہتھڑ پٹی آئی تیرے تذکرے سن غیراں تو کبھی وقت لگی تا پھٹ گئے ونجرا سائیں دے زخمی ہاں تو بندیاں دے دل نہیں دکھائیندے بندہ بہت بڑا مقام ہوندا سارے گناہ چ تار ہوے نہ تے ایک یہ گناہ کول نہ ہوس دل دکھاون والا کوئی لوائی نہیں تو عبادتاں دے سمندر وچ کھلا ہوے تے ایک یہ گناہ ہوس او کا بالکل ناممکنات یہ خدا دا گھر ہے انسان دا مقام پیش کرنا کہ انسان کیا بندر کیتا انسان خدا دا نائب ہے انسان خدا دا نائب ہے جی عقل دا فٹ میزان ہوئے انسان خدا دا نائب ہے جی عقل دا فٹ میزان ہوئے ان دل کو رب دی عظمت چم دی جائے دل وچ کوئی انسان ہو اللہ خود آپ آ کے طواف کرے سی اپنے گھر رامنا انسان خدا دا نائب ہے جی عقل دا فٹ میزان ہوئے ان دل کو رب دی عظمت چم دی جائے دل وچ کوئی انسان ہوئے
دل ہد انسان تو خالی شالا نہ ہک ساتھ ہک عام ہوئے ان کو دل آدم جے وچرا سائیں جزدان انسان ارمان. بندر کی طرح دل جلے تو تنقید نہ کر محبت کرنے والے لوگوں نے دل جلے تو تنقید نہ کر. جیسے صاحب اے خاک تے آب فرشتہ دل جلے تو تنقید نہ کر اے خاک تے آب فرشتہ او مل پاؤں سجدہ ریزی دا جے رکھدا نفس فرشتہ. ملائکہ دی عبادت میں تو قبول کرسا اولاد بھی ہونے حملہ شیطان بھی ہونے تو وقت نفس بھی ہومن تو اسی منسا دل جلے تے تنقید نہ کر اے خاک تے آب فرشتہ مل پاؤں سجدہ ریزی دا جے رکھدا نفس فرشتہ جنہیں دھوپ ملزوم پسینہ لازم جنہیں دھوپ ملزوم پسینہ لازم اے حسن تے عشق دا رشتہ نا فطرت دا بڑ غیر منور تھی شاکر ویک نوشتہ. یہ تو ایک نہیں خریدی اے ازلی ہے اے محبت ازل بھی ہے اور اس واسطے تو آیا. بھائی طبیعت ہو تو میں عزیزوں کی فرمائش ہے توصیف جمال حسن کی تعریف تو میں اس کو کرا ہوں نا کہ یہ ظاہری بندے کی تعریف ہوتی ہے تو باطن اللہ دی اپنے آپ ہو رہی. کل عجب پری پہ کر ڈٹھے سے آئس کنا وچ والے دو کہ حد آخری مک گئی حیرت دی ہک چن آہا تے حالے. حد آخری مک گئی حیرت دی ہک چن آہا تے حالے. دو وقت مڈ مانگ دے سجیوں کھبیوں لے پے ناگ مریلے کالے. مڈ مانگ دے سجیوں کھبیوں لے پے ناگ مریلے کالے. دو دل میں راسائیں ڈنگ دے ناہن ساری جو ان کچھ نہ دے دل میں راسائیں ڈنگ دے ناہن مسے پپڑی مین سنبھالے. بیٹھے زلفاں ڈھول سنوردہ میڈ ویدھیا نال قدم رک گئے. بیٹھے زلفاں ڈھول سنوردہ جڑے جڑے حسن پرست بیٹھے ہو وہ توجہ کرے. بیٹھے زلفاں ڈھول سنوردہ میڈ ویدھیا نال قدم رک گئے کہ خود چانا پگا خم کھاویندا تائیں جت جت خم ہن خم رک گئے. اللہ جانے ان نوالج کی بلا آفت لائی ہوئی ہے اس ایڈی خوشبو مست ایڈی خوشبو مست جنگل وچ مچھلی آہو دست بشام روک گئے وہ دریات میں لگی ہوش کوئی نہ. ایڈی خوشبو مست جنگل وچ مچھلی آہو دست بشام رک گئے تائی راس ہے دم نہیں دے سکیا انہیں خم رک گئے میرے دم رک. ایک بیگ تو پوچھتے کر چڑی ایک بیگ دو